علیکم۔ امید کردے ہاں سارے دوست خیر عافیت نال ہون گے۔ تے اج دی ویڈیو جناب زراعت منسٹر محترمہ سلمیٰ بٹ صاحبہ دے نام تے اوہناں دے کارِ خاص اور جانفشاں جیہڑے افسران، جیہڑے اوہناں دے نال لوکاں دے چالان کردے تے سبزیاں دے سرکاری ریٹ تے عمل درآمد کران دی کوشش کر رہے نیں، اوہناں دے نام۔ تے اوہناں نوں میں دسنا ایہہ چاہنا کہ اج 27 رمضان آ تے کل یعنی 26 رمضان نوں ٹماٹر the rate سیگا 40 توں 50 روپے کلو تے اج ریٹ جناب ہیگا 120 روپے۔ تے اگر 30 روزے ہوئے تے ہلے 4 دن بعد عید آ۔ تے ایہہ ہن جیہڑا ریٹ ہویا دگنے توں وی زیادہ، ایہہ کیا دکانداراں نے یا چھابڑی والیاں نے اپنے آپ ہی کر لیا؟ ایہہ اوہ قصوروار آ نا یا ایہدے پچھے کوئی ہور مافیا؟ تے ایہہ دو تن چیزاں بڑی قابلِ غور ہے۔ پہلی تاں گل ایہہ ہے کہ جیہڑیاں لسٹاں بندیاں نا جی، اوہ ہر بندہ جاندا، میرے ورگا جاہل بندہ وی جاندا کہ بولی جیہڑی ہوندی ہے اوہ 8 وجے منڈی دے وچ تے لسٹاں جیہڑیاں اوہ 7 وجے تیار ہوئیاں ہوندیاں۔ اس واسطے ایہدا کوئی تعلق ہی نہیں ہیگا گراؤنڈ ریئلٹی دے نال کہ ریٹ کی آ تے لسٹاں کی آ۔ دوسرے نمبر تے کہ منسٹراں دا کم جیہڑا نا، اوہ دکاناں چیک کرنیاں، چالان کرنے یا FIR کرنا نہیں۔ منسٹراں دا کم آ قانون بنانا، ملک دے اندر اک نظام بنانا اور انصاف تے قانون دی بالادستی قائم کرنا۔ تے فیر کسے دی جرأت نہیں ہو سکدی۔ تے ایہہ تسی جنے مرضی چھاپے مار لو، جنے مرضی افسران لگا لو، سارے منسٹر، ساری کابینہ، سارے MNA، 242 MNA اور جنے تہاڈے تھلے MPA، سارے جناب تسی کنٹرول کرن لگ پو ریٹ نوں، نہیں کر سکدے۔ لاہور یا فیصل آباد ہی 1 کروڑ آبادی دے شہر نیں، کروڑ کروڑ آبادی دے شہر نیں تے ہزاراں مارکیٹاں۔ تے تسی کتھے وی اک افسر یا اک منسٹر کیہڑے اک بازار چ جاؤ گے، اوتھے کر لو گے ریٹ کنٹرول، تے باقیاں نوں کتھوں دؤ گے تسی؟ 1000-1200 بندے نوں تسی ریلیف دے دؤ گے، باقیاں دا کی قصور آ؟ باقیاں نوں کداں کنٹرول کرو گے؟ اس واسطے ایہہ چیز پاسیبل نہیں۔ ایہہ نظام اک بنانا پئے گا۔ ہن تے دنیا گلوبل ولیج بن گئی ہے۔ تسی دنیا چ دیکھ رہے ہو، ترقی یافتہ ملک، بلکہ ترقی پذیر ملکاں دے وچ وی کسے دی جرأت نہیں کہ ریٹ توں ہٹ کے کوئی چیز ویچ جاوے، کیونکہ اوتھے انصاف آ تے اوہناں دا قانون جیہڑا نا، اوہ اندھا۔ اوتھے امیر غریب دی کوئی فرق نہیں، ہر واسطے قانون برابر آ۔ تے ساڈے ملک دے وچ نا، معذرت دے نال، قانون جیہڑا نا بہت زیادہ سجاکھا۔ اوہنوں بڑی کوسوں میل توں پتہ لگ جاندا کہ کیہنوں پھڑنا تے کیہنوں نہیں پھڑنا۔ تے اس واسطے میری گزارش ہے کہ میں اس چیز نوں جسٹیفائی نہیں کر رہیا کہ دکاندار جیہڑے آ اوہ جے اگر کوئی مہنگا ویچے تاں اوہناں نوں نہیں پچھنا چاہیدا، پچھنا چاہیدا وا، لیکن جتھے اصل بیماری آ نا، جتھوں مسئلے اصل پیدا ہو رہے نا، اوہدی جڑ نوں پھڑنا پیندا۔ ایہہ فیر مسئلے ختم ہوندے آ۔ اتوں اتوں جداں مرضی تسی پھڑی جاؤ جناب لافراں نوں، لافری جاؤ جناب، شاخاں نوں پھڑی جاؤ، نہیں بننا۔ جڑ توں جنی تک تسی برائی نوں نہیں مٹانا، اوہ برائی نہیں ختم ہونی۔ تے کنٹرول کرنا چاہیدا۔ ایہہ جیہڑا کوئی جس وقت ایہہ وچارے چھابڑیاں والے، دکاناں والے پچھے بہتا ریٹ بھر کے آؤندے نا، فیر ایہناں دا وی دل کردا اسی کوئی 10-20 روپے نا زیادہ داء لائیے۔ تے اگر پچھوں کنٹرول کیتا جاوے نا مافیا نوں، تے فیر ایہناں دی وی جرأت نہیں پئے گی کہ اسی ودھ کے ریٹ دئیے، ودھ کے ویچیے چیز۔ اس واسطے گزارش ایہہ ہے کہ اس ملک دے وچ نا قانون دی عمل درآمد جیہڑا نا اوہ کراؤن دی کوشش کرو تے فیر ہر بندے نوں ریلیف ملے گا۔ تسی وی آسان رہو گے، عوام وی آسان رہے گی تے دکاندار وی آسان رہن گے۔